بن کر کے آئے میرے محبوب پیغمبر ایک دن دا ویلا ہویا انصار دے باغ دے اندر تشریف لے گئے تے جدو انصار دے باغ اندر پہنچے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایویں تشریف لے کر کے آئے نے ایک اونٹ ہے اونٹ کھڑا ہے تے میرے پیغمبر دے قریب آ گیا آ کر کے ایویں آوازاں کڈن لگ گیا میرے محبوب پیغمبر نے سمجھ لیا اونٹ تو کم زیادہ لیا جاندہ ہے انہوں چارہ پورا نہیں ڈالیا جاندہ میرے آقا فرماندے نے اوہ انصاری صحابیہ ادھر اس اونٹ دی سنا اے مینوں شکایتاں کرے آئے اللہ دے محبوب پیغمبر میرے کو لوگ کم بہتا لیندہ ہے اور مینوں چارہ تھوڑا ڈالدہ ہے اے میرے صحابیہ جنہ دے کو لوگ کم لینا ہے اے نہیں انہوں چارہ ڈالیا کرے اے دے پانی دا بھی خیال کرے اگر پتہ چلیا انہ دے نال بھی خیر خائی کرنا میرے محبوب پیغمبر نے دسیا ہے ایک دن ایک صحابی کہنے لگے اللہ دے پیغمبر اے جانوراں جیڑا سی چارہ ڈالنے اے دے اوتے بھی سانو انعام ملے گا اے دے اوتے بھی اجر ملے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہاں ہاں میرے صحابیہ جیڑا بھی جاندار جو بھی تسی انہوں چارہ ڈالو گے انہوں پانی پلاؤ گے او دے اوتے توانو اجر ملے گا اللہ نیکیاں عطا کرن گے جانور ہے وہ بھی جاندار ہے فرمایا انہاں دا خیال کرنا انہوں گھر اندر رکھ کر کے انہوں بھوکا تیسا نہیں رکھنا فرمایا جانور رکھو انہوں کھانا کھلانا انہوں پٹھے وغیرہ ڈالنا اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے جدو جانور رکھ لو انہوں دے کھانے پینے چارے دا انتظام کریا کرو ورنہ کل قیامت دا دن ہوئے گا اے جانور بھی شکایتاں لگان گے اللہ سانو رکھ دے لیا سی اللہ سانو بھوکا دے پیاسا رکھ دا رہا اس واسطے کائنات دے لوگو جانوراں دے نال میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خیر خائی کرنے دا طریقہ دسیا میرے محبوب پیغمبر کافراں دے نال بھی خیر خائی کرن والے کافراں نو بھی معاف کر دین والے میرے پیغمبر ایک دن دا ویلا ہویا انہاں یہودیاں نے کچھ گوشت دے اندر بکری دے گوشت اندر زہر ملایا تے میرے پیغمبر دی خدمت دے اندر انہاں نے پیش کیتا اللہ دے محبوب پیغمبر نو اللہ تعالیٰ نے وحی دے ذریعے دسیا سونیو اے گوشت نہیں کھانا اے دے اندر زہر ملیا ہے اس گوشت نو تسی نہیں کھانا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے انہاں یہودیاں نو ساریاں نو جمع کر لیا ساریاں نو اکٹھا کر لیا آقا فرماندے نے جدوں اے سارے اکٹھے ہو گئے آقا فرماندے نے اے یہودیو میں تواڈے کولوں چند گلاں پوچھنیاں چاہنا ہاں کیا مینوں سچ سچ دسو گے اے کہنے لگے ہاں یا رسول اللہ اسی تو انو سچ سچ دساں گے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا پہلے نمبر تے مینوں گل اے دسو تہاڈا باپ کون ہے انہاں نے جھوٹ بولیا کہنے لگے فلاں بندہ ساڈا باپ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا تسی جھوٹ بولیا ہے او تہاڈا باپ نہیں ہے بلکہ تہاڈا باپ تے ہو رہے او دی تسی اولاد ہو تسی جھوٹ بولیا ہے آقا علیہ السلام نے فرمایا میں دوسرا سوال تہاڈے کولوں کرنا چاہنا ہاں کیا او بھی سچ سچ دسو گے اے کہنے لگے اللہ دے محبوب پیغمبر اسی تانوں سچ سچ دساں گے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا دسو کل قیامت دا دن ہوئے گا دوزخ دے اندر کون لوگ جان گے اللہ دوزخ دے اندر کنہ لوگوں نو لے کر کے جائے گا اے یہودی کہنے لگے اسی چند دناں واسطے دوزخ دے اندر جاواں گے چند دناں واسطے سانو اللہ دوزخ دے اندر ڈالے گا او دے تو بعد سانو دوزخ دے اندروں نکال لیا جائے گا پھر تو انو دوزخ دے اندر ڈالیا جائے گا میرے محبوب پیغمبر نے فرمایا استغفر اللہ معاف فرمائے اسی دوزخ دے اندر نہیں جان والے تسی ہی دوزخ اندر جاؤ گے اے بھی تسی جھوٹ بولیا اللہ تو انو دوزخ اندر ڈالے گا اگر مطلب کہ تسی ایمان نہ لے کر کے آؤ گے اللہ تو انو دوزخ دے اندر ڈالے گا دو گلاں ہو گئیاں تیسری گل میرے پیغمبر نے فرمایا اوے یہودیو تیسری گل دا مینوں اے جواب دیو تیسری گل دسو اس بکری دے گوشت اندر زہر کس نے ملایا تے کیوں ملایا ہے اے کہنے لگے ہاں اسی اس گوشت اندر زہر ملایا ہے اس وجہ دے کولو ملایا ہے اگر تسی جھوٹے ہوئے تے سانو آرام مل جائے گا تسی کھا کر کے ہلاک ہو جاؤ گے تواڈے کولو سانو آرام مل جائے گا اگر تسی واقعہ ہی اللہ دے پیغمبر ہو اگر تو
تانوں اللہ نے واقعی نبی بنایا ہے، اگر تسی واقعی اللہ دے پیغمبر ہو تے اے گوشت زہر تہاڈا ککھ بھی نہیں بگاڑ سکے گا، اے تہاڈا گوشت کچھ نہیں کر سکے گا۔ اسی بس اے آزمانا چاہ رہے ساں کہ اے ایویں کہندا پھردا ہے میں اللہ دا نبی بن کر کے آیا، اللہ نے مینوں نبی بنایا ہے، یا پھر ایویں جھوٹ بول رہا ہے۔ تے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہودیو ہن بھی تسی ایمان لے کر کے آ جاؤ، ایڈا بڑا معجزہ دے کر کے بھی تسی ایمان نہ لے آندا۔ کائنات والیو اوے جیدی قسمت دے اندر جنت نہ ہوئے، جے دے نال اللہ خیر خائی دا ارادہ نہ کرنا چاہنا ہے، او لکھ کوششاں کر لو، او کدے نہیں دین وال آئے گا، کدے نہیں رحمان وال آئے گا۔ تے جن رحمان وال آنا ہوئے میرے پیغمبر دے چچا حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دا قاتل بھی ہوئے میرے پیغمبر کو آ جائے، آ کر کے معافی منگ لے، اللہ دی جنت دا حقدار بن جائے، اللہ دے پیغمبر دا صحابی ہون دا شرف حاصل ہو جائے۔ ادھر دیکھنا وحشی بن حرب ہے، اے او بندہ ہے جنہیں جنگ احد اندر حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں نو شہید کیتا سی۔ ایویں فتح مکہ دے اندر لوگ آندے جا رہے نے، اسلام قبول کردے جا رہے نے، تے اے اسلام قبول کردیاں اے واشی بن حرب آیا، آ کر کے ڈر کے چلا گیا، جے پیغمبر دے سامنے گیا اللہ دے رسول مینوں قتل کرا دین گے، مینوں جناب والا تلواراں دے نال ذبح کرا دیتا جائے گا، ڈر کر کے دوڑ گیا، پھر واپس آیا، دل اندر خیال آیا یار معافی منگ لواں، کلمہ پڑھ لواں، میں کتے اللہ دی جنت دا حقدار بن جاواں، ایویں میرے پیغمبر دی خدمت اندر آیا۔ کائنات والیو جس بندے نے دکھ دیتے ہونے وہ بندے نو بڑا ڈاڈا یاد ہوندا ہے، بندے دا کوئی قصور بھی نہ ہوئے، بلا وجہ دکھ دینا بندے دے دل اندروں اے بات نہیں نکلدی، بندہ پھر بھی پی جاندا ہے۔ اوے جنہاں نے دکھ دیتے ہونے انہاں دے دکھ کتے بھول دینے۔ میرے پیغمبر دے سامنے آیا چچا حمزہ نو قتل کرن والا، شہید کرن والا، ایویں سامنے آیا، آ کر کے کہنے لگا یا رسول اللہ مینوں معاف کر دیو، اللہ دے پیغمبر مینوں کلمہ پڑھا کر کے مرید بنا لو، مینوں کلمہ پڑھا کر کے مرید بنا لو۔ میرے پیغمبر نو وہ سارا واقعہ یاد آ گیا، چچا حمزہ والا واقعہ سارا یاد آ گیا، میرے پیغمبر دیاں اکھاں دے اندر ہنجو آ گئے۔ میرے پیغمبر سارا کچھ یاد ہون دے باوجود خاموش ہو گئے، خاموش ہو کر کے میرے پیغمبر نے کلمہ پڑھایا تے آقا فرماندے نے اے وحشی کلمہ پڑھ لے مسلمان بن جا، لیکن اج تو بعد میرے سامنے نہیں آنا، جدو تو میرے سامنے آنا ہے مینوں میرا چچا یاد آ جاندا ہے، میرے سامنے نہیں آنا۔ اوے کائنات والیو، اوے دکھ دین والیو، سوچ سمجھ کر کے اوے کسے نو دکھ دیا کر، سوچ سمجھ کر کے کسے دے خلاف زبان نو کھولیا کر، کسے دے خلاف زبان نو کھولنا اور او چپ کر جانا یہ چپ نہیں کیتا ہے، بلکہ اللہ دی عدالت دے اندر انہیں اپنا فیصلہ سٹ دیتا ہے۔ اللہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ اے دے کل بدلہ تو ہی لے کر کے دیں گا، تے جے کوئی چپ ہو جائے ساڑیاں شرارتاں دے باوجود ایک بندہ چپ ہے انہوں چپ نہ سمجھو، اللہ دی عدالت اندر فیصلے ہون گے، اللہ دی عدالت دے اندر گرفتاریاں ہون گیاں۔ میرے پیغمبر فرماندے نے اے واشی اج تو بعد میرے سامنے نہیں آنا، اے نے کلمہ پڑھ لیا تے میرے پیغمبر دے سامنے نہیں سی آیا کردا، تے او عورت جن نے چچا حمزہ دا کلیجہ چبایا سی مسلمانہ دے سامنے، صحابیاں دے سامنے کلیجہ چبایا، او بھی میں آ رہی ہے ڈردی ڈردی آ رہی ہے، میں پیغمبر دے سامنے تے جا رہی ہاں، اللہ دے پیغمبر کتے پکڑ کر کے مینوں سزا نہ دین ہے، کتے مینوں رجم نہ کر دیتا جائے،
ایویں کپڑا اوڑے آئے، کپڑا اوڑھ کر کے میرے پیغمبر دی خدمت اندر آ گئی، آ کر کے کہنے لگی یا رسول اللہ معاف کر دیو، کلمہ پڑھا دیو۔ میرے پیغمبر نو وہ نقشہ یاد آ گیا، اے اوہی عورت ہے جن نے میرے چچا حمزہ دا کلیجہ چبایا سی، لیکن میرے پیغمبر نے انہاں لوگاں نو بھی معاف کر چھڑیا۔ کائنات والے ہو اے دے اندروں سانو سب کے ملدا ہے، لوگ باویں لگ کے زیادتیاں کر لین، لوگ باویں زیادتیاں دے اتے تل جان، معاف کرنا بہت بڑی نیکی ہے۔ دیکھ کر کے لوگاں دے ظلم نو پھر بھی چپ کر جانا، خاموش ہو جانا، اے بہت بڑی نیکی ہے، اور جیدہ بدلہ کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین عطا کرن گے۔ آؤ اوے میرے پیغمبر دی تے زندگی تیرے میرے واسطے نمونہ ہے، میرے پیغمبر دی زندگی دے مطابق اسی زندگی نو گزاراں گے، انشاءاللہ زندگی اندر کوئی دکھ نہیں آئے گا، کوئی پریشانی نہیں آئے گی انشاءاللہ، اور اب دونے جہانہ دیاں اللہ کامیابیاں عطا کر دے گا۔ دعا ہے اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔